السلام علیکم سجنو، مترو، بیلیو۔ پنڈ چ بیٹھے آں ڈیرے تے۔ اج نا میرے کول بیٹھے ہوئے نیں چاچا رانا محمد رمضان۔ تے جیویں عادت اے، کوئی وڈا بندہ لبھدا اے، میں اوہدے کولوں کوئی نصیحت یا کوئی چنگی گل پچھ لینا، کیونکہ جیہڑی چنگیاں گلاں دسن والی پیڑھی اے نا، ایہہ آخری پیڑھی اے۔ نہیں نہیں، کجھ بزرگ ہالے نیں۔ آخری پیڑھی اے نا اوہ، اس توں بعد جیہڑی پیڑھی نہیں نا ہیگی۔ ہن جو گلاں ایہناں کول چنگیاں نیں، اوہ ساڈے کول تے نہیں نا ہے، زندگی دے تجربے نیں۔ دوسری، اک منٹ، چاچے نوں پچھنا کہ ساڈے پنڈ چوریاں بہت زیادہ ہون لگ گئیاں نیں۔ بچے ساڈے لائق جم پہلے نہیں سی انج ہوندا ہیگا، ہن کیوں مسئلے بنن لگ گئے؟ بچے لائق جمن لگ گئے نیں ساڈے۔ اوہ اللہ، ہن وڈا ساڈا آکھیا ہی نہیں مندے ہیگے۔ اوہ اللہ دے حکم نال چور اچکیاں دے بیلی بن گئے نیں بال۔ ہاں۔ تے اوہ ہن بھانڈے لگ گئے نیں گھردیاں دے چک چک کے نشہ لیا کے پین۔ ہاں۔ تے ایہناں نوں روکی دا، مندے کوئی نہیں۔ مار دفع ہوو، کھوہ چ ڈگو، سانوں کی اعتراض اے؟ اساں تہانوں چھڈا کے وی کوئی نہیں لیاؤنا۔ پنڈ دی بدنامی تے چاچا ہوندی اے نا۔ اوہ فیر ہوندی رہوے، ہوندی اے تاں فیر کی کرن وڈے جدوں منن ہی نہ بال۔ نصیحت کی کریے، ڈانگ ماریے اوہناں نوں؟ اسیں اپنا سر پوا لئیے کسے کولوں، بال کولوں۔ لو جی، چاچا کہہ رہیا کہ جیہڑا نا، جیہڑے بال اج کل دے نوجوان نسل نا نشیاں تے لگدی پئی اے، تے فیر نشہ پورا کرن واسطے نا چوریاں اچکیاں، کسے دے بھانڈے چک لئے، کسے دی ککڑی چک لئی، انج دے کم کردے نیں۔